سبحان اللہ اللہ بڑا بخشنہار بڑا مہربان ہے اور میں دعوت فکر بھی دینا چاہنا ہوں سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا نبی پاک کی سنت نل پیار کر حدیث نل پیار کر نبی پاک علیہ السلام نے 48 مرتبہ فرمایا وافو لے یا اترک لے یا افاؤ لے یا نبی پاک فرمایا داڑھی نو معاف کر دیو داڑھی نو معاف کر دیو حضور نے داڑھی نو ترک کر دیو انو کچھ نہ کو قص شوارب مچھاں کٹاؤ داڑھی بداؤ نبی پاک علیہ السلام نے 48 مرتبہ حدیث پاک آئی ہے داڑھی دے متعلق اور نبی پاک علیہ السلام دی عظیم سنت نبی پاک دا کوئی صحابی داڑھی منیا نہیں سی 1,44,000 صحابہ دے اندروں قیامت تک کوئی مائی دلال ثابت نہیں کر سکتا کہ نبی پاک دا ایک صحابی داڑھی منیا سی سارے صحابہ داڑھی والے سن چونکہ نبی پاک نے فرمایا اترک اللحیہ لوگو داڑھیاں رکھ لو اور حدیث پاک دندر ہوندہ ہے نبی پاک فرماتے نے 10 چیزاں فطرت دے اندروں نے نبی پاک فرماتے نے داڑھی فطرت دے اندروں ہے بندے دے چہرے تے آندی ہے بی پی دے چہرے تے نہیں آندی چونکہ بی پی دی فطرت دے اندروں نہیں بندے دی فطرت دے اندروں ہے سنت نال پیار کریں گا نبی پاک علیہ السلام دا ساتھ ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا نبی جی دی پیروی کر راضی خدا ملے گا نبی جی دی پیروی کر راضی خدا ملے گا 1.25 نبی خدا دے ود کے شان والے 1.25 نبی خدا دے ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے پر مدنی براق والا تنو اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا نبی جی کی پیروی کر راضی خدا ملے